پرویز الہی دی گرفتاری لئی پولیس چھاپے روکن دی استدعا مسترد۔ ہائی کورٹ وچ پرویز الہی دی رہائش گاہ تے پولیس تے اینٹی کرپشن دے آپریشن دے خلاف پرویز الہی دے بیٹے راسخ الہی دی درخواست تے سماعت ہوئی۔ درخواست گزار دے وکیل نے کہیا ہے کہ پولیس تے اینٹی کرپشن دی جانب توں روز چھاپے مارے جا رہے نیں۔ ہر روز نئی FIR درج کر کے ریڈ کر دتا جاندا ہے۔ عدالت توں استدعا ہے کہ پرویز الہی نوں گرفتار کرن تے نئے مقدمے درج کرن توں روکا جائے۔ جسٹس سردار سرفراز ڈوگر نے ریمارکس دتے کہ کس قانون دے تحت عدالت گرفتاری توں روک سکدی ہے، جد کہ رپورٹ نہیں آندی؟ کیویں تسیں ایہہ گل من سکدے ہو؟ پولیس نوں اپنا زور لگان دین، جد معاملہ عدالت تے آئے گا تے ویکھ لواں گے۔ عدالت نے IG تے DG anti corruption نوں قانون دے دائرے چ رہندے ہوئے کم کرن دی ہدایت کردے ہوئے آئندہ سماعت تے DG anti corruption تے IG Punjab توں تفصیلی رپورٹ طلب کر لتی۔ عدالت نے پرویز الہی دی گرفتاری لئی پولیس چھاپے روکن دی فوری استدعا مسترد کر دتی۔ سپریم کورٹ بل تے پارلیمانی ریکارڈ طلب۔ جسٹس نقوی نوں الگ کرن تے فل کورٹ بنان دی استدعا مسترد۔ چیف جسٹس آف پاکستان عمر عطا بندیال دی سربراہی عدالت عظمیٰ دے اٹھ رکنی لارجر بینچ نے سپریم کورٹ پریکٹس تے پروسیجر ایکٹ 2023 دے خلاف کیس دی سماعت کیتی۔ جسٹس اعجاز الاحسن، جسٹس منیب اختر، جسٹس مظاہر نقوی، جسٹس محمد علی مظہر، جسٹس عائشہ ملک، جسٹس اظہر حسن رضوی تے جسٹس شاہد وحید لارجر بینچ دا حصہ نیں۔ چیف جسٹس نے ریمارکس دتے کہ مقدمے تے فریقین توں سنجیدہ بحث دی توقع ہے۔ لارجر بینچ نوں بہترین معاونت فراہم کرنی ہوئے گی۔ پاکستان اچ اپنی نوعیت دا ایہہ پہلا قانون ہے۔ ایہہ ریاست دے تیسرے ستون دے بارے اچ ہے۔ عدالت سپریم کورٹ رولز تے پروسیجر بل تے پارلیمانی کارروائی the record طلب کر لتا۔ علاوہ ازیں سپریم کورٹ نے قائمہ کمیٹی تے ہون والی بحث the record we طلب کردے ہوئے کیس دی مزید سماعت پیر تک ملتوی کر دتی۔ عدالت نے سیاسی جماعتاں تے وکلا تنظیماں توں 8 مئی تک جواب منگ لیا۔ الیکشن دی تاریخ تے اصرار و انکار، حکومت تے PTI مذاکرات دا تیسرا راؤنڈ اج ہوئے گا۔ حکومت تے تحریک انصاف دی باہمی رضامندی توں اج بیٹھک دا وقت تبدیل کیتا گیا۔ چیئرمین سینیٹ صادق سنجرانی دا کہنا ہے کہ مذاکرات اج صبح 11 وجے دی بجائے 9 وجے ہون گے، جد کہ بات چیت سینیٹ سیکرٹریٹ وچ ہوئے گی۔ مذاکرات دا وقت مذاکراتی کمیٹی دے اراکین دی مصروفیات دے باعث تبدیل کیتا گیا ہے۔ دوسری جانب چیئرمین PTI Imran Khan دی جانب توں 14 مئی تک اسمبلیاں توڑن تے ستمبر توں پہلے الیکشن اصرار کیتا گیا، تاہم اس حوالے توں حکومتی وزرا نے صاف انکار کر دتا ہے۔ اک طرف سیاسی پارٹیاں دے اندر بات چیت دا سلسلہ جاری ہے تے دوسری طرف باہر مخالف بیانات دا سلسلہ وی جاری ہے۔ شہباز شریف نے مذاکرات سبوتاژ کرن دی کوشش کیتی۔ انہاں نے کہیا ہے کہ اسیں دکھا رہے ہاں۔ شہباز شریف نے مذاکرات نوں سبوتاژ کرن دی کوشش کیتی، جد کہ بلاول دی تقریر بچگانہ تقریر سی۔ اوہ ججز دی دھمکیاں دے رہے نیں۔ شاہ محمود قریشی دا ایہہ کہنا سی کہ عدلیہ نوں دباؤ وچ لان دی کوشش کر رہے نیں۔ ایہہ سب کجھ کیوں ہو رہیا ہے؟ تاکہ انتخابات نہ ہون، لیکن ناامیدی دے باوجود نیک نیتی توں مذاکرات دی میز تے بیٹھاں گا۔ انہاں نے مزید کہیا ہے کہ شہباز شریف اج حکومت وچ بیٹھے نیں تے اسیں عدلیہ دے فیصلے تے نہیں آئے۔ انہاں the agenda ذاتی ہے، ساڈا قومی ہے۔ انہاں نے اک سال وچ بجٹ تے معیشت دا بیڑا غرق کر دتا ہے۔ سیاسی بجٹ دین گے، جس وچ آن والی حکومت لئی بارودی سرنگاں ہون گیاں۔ IMF اج وی انہاں تے اعتماد نہیں کر رہیا۔ لاہور وچ میڈیا نال گفتگو کردے ہوئے شاہ محمود قریشی نے کہیا ہے کہ آئین تے حملہ ہو رہیا ہے تے اک ٹولہ آئین تے چلن توں انکار کر رہیا ہے۔ اگر آئین نہیں ہے تے فیڈریشن بکھر جائے گی۔ نیب کیسز دیکھ کے ملک اچ کوئی سرمایہ کاری نہیں کردا۔ اسلام آباد اچ احتساب عدالت دے باہر میڈیا نال گفتگو کردے ہوئے شاہد خاقان عباسی دا کہنا سی کہ نیب قانون اچ جعلی کیسز نوں ختم کرن دی گنجائش موجود ہے۔ نیب عدالتاں اچ کیمرے لگا کے عوام نوں سماعت دکھانی چاہیدی ہے۔ شاہد خاقان عباسی دا کہنا سی کہ نیب کیسز دیکھ کے ملک اچ کوئی سرمایہ کاری نہیں کردا۔ نیب دے تماشیاں نے ملک نوں تباہ کر دتا ہے۔ ملک اچ سابق وزیر اعظم نوں انصاف نہیں ملے گا تے غریب نوں کیویں ملے گا؟ اک سوال دے جواب وچ انہاں دا کہنا سی کہ الیکشن کمیشن نے انتخابات کروانے نیں، جس جماعت دا حصہ لینا ہوئے انتخابات وچ حصہ لے لے گی۔ انتخابات کرانا ن لیگ دا کم نہیں۔ PTI نے دونوں بار بدنیتی تے مذاکرات کیتے۔